پٹھوری ہے؟ پٹھورا ہے بھائی۔ پٹھورا ہے، لے او جی۔ چینا مکھا کنا ماشاءاللہ کلر ایندا سوہنا ہا۔ دوبارہ تسلی نال پی۔ چس ہے کونی۔ دودھ کے جا، گاڑھا ہے یا پتلا ہے، کے جا؟ کیمرے دے۔ نہیں، نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرتا ہوں کہ آپ سب ٹھیک ہوں گے، خیریت سے ہوں گے۔ بھائیا، تہانوں پتہ ہے کہ پروگرام آ، مصروفیات اتنے رجھ گئے نا۔ اک بڑی بیڈ نیوز، بڑی بری خبر ملی ہے۔ تے او تہانوں بری خبر چل تے وکھانے اگے۔ اج تے میرا بھائی وی ریڈی ہویا بیٹھا ہے تے تسی وی ریڈی نے۔ تے کئی کس واسطے، او تہانوں اگے چل سارا سین شین دسنے کی۔ تے چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے اج دے ولاگ دی طرف۔ چاؤں چاؤں۔ بری خبر ساڈی ہے کہ پھٹورے ساڈے ہن ترائے، او وچارا گیا مر، تے اینوں ہن چل تے پورنے ہیں، دفنانے ہیں اینوں۔ تے چل چاں لے بھئی، بٹھل لیا، بٹھل کدے؟ بٹھل دے وچ پا تے لے چلنے آں، مڑ تہانوں دسنے آں وچارے نوں کی ہویا کی نہیں۔ چلو جی، اینوں پر ڈھک، اونوں وی ڈھک۔ اتے شاپر لے لا۔ اس پھٹورے نوں چل تے پورنے نہر دے وچ۔ تہانوں پتہ ہے کتے شتے حلال چیز ہے نہیں کھاون، تے اینوں اس کول پور دینا، ایڈا ٹویا کھٹ تے مڑ لے چلنے آگا۔ اوتھے تہانوں چل تے ملنے آں۔ انس صاحب وی ساڈے نال رل گیا نا۔ السلام علیکم ہو گیا۔ تے پھٹورا یار مر گیا، تہانوں راتی تہانوں کوئی نہیں پتہ لگا؟ نہیں پتہ لگا۔ اچا اور منہ کر، صحیح طرح بولو یار۔ نہیں پتہ لگا بھائی جان۔ چلو، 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 چلو۔ آ جاؤ بھائی۔ چلو، چلو، چلو۔ اے، اک دن انساناں نے وی ایویں ٹر جانا ہے۔ منجی تے لدے جاندے ہوسن۔ اج پھٹورا ماشاءاللہ لدا جاندا ہے وچ بٹھل وچ۔ تے کل آپاں انشاءاللہ منجی تے آندے پئے ہوسے۔ ایتھے بناؤ یار، ایتھے ٹویا کھٹو۔ جاندار دا یار بچہ ہے، میں آکھیا سٹنا صحیح نہیں تاں تسی اینوں پورو۔ کتے شتے کھاندے نے ایویں۔ دسو جی۔ یار کتے شتے کھا لیندے نے تے مناسب گل نہیں۔ مناسب گل نہیں۔ او ویکھو نا، کتے آندے پئے نے۔ آ کتے گھومے پھردے نے، مشک دے۔ ہاں جی۔ ٹویا کھٹ سکتے۔ چلو ٹویا کھٹو، جلدی جلدی کرو، شروع کرو۔ میں نہیں لینا۔ میں لے لی۔ ٹھیک ہی ہے، ہن لیا بھائی بکرا، رکھ اینوں وچ۔ پھٹورا ہے کہ پھٹوری ہے؟ پٹھورا ہے بھائی۔ پھٹورا ہے، لے او جی۔ چینا مکھا کنا ماشاءاللہ کلر ایندا سوہنا ہا۔ چل بہت شاپر۔ ہیں؟ نہیں، دو چار تے جیندا نہیں ہے۔ چل چل پنا دے اتے۔ مٹی پا۔ چل ہتھ نال مٹی پا دے۔ توں وی ثواب لے لے۔ کھلوتا ہے، چل شیر چل۔ نہیں یار، تھوڑے تھوڑے منٹ، تھوڑے پانا۔ چلو جی۔ آ گل ہے۔ چلو جی۔ اینوں ہن اسی پور دتا ہے۔ تے باقی جیہڑی گھاڑی رہ گئی، او ہن چل تے تہانوں جیہڑا او سنانے چل تے تہانوں۔ ایدے عوام تے بڑی ماشاءاللہ کٹھی ہو گئی۔ کیوں بھائی علی رضا صاحب؟ ہاں، آندا ٹھیک۔ آندا چنگا، چنگا کیتا ہے نا۔ اوکے کر جاندا، ٹھیک ہو گیا جیہڑا پور دتا نا، ایویں تے حلال چیز ہے، کتے کھاون ہے۔ تے مناسب نال گل نہیں ہے۔ آندا مر گیا، بس اللہ دی جنازہ کراؤ، دعا کراؤ۔ دفنا دتا۔ چلو آؤ بھائی، چلیے ہن۔ فیر صبر تک قبر تے بنا لئی۔ بھائی انس صاحب تسلیاں کرسن، تسلی کر تے آ یار۔ لا جی بھائی نے تسلی ہو چکی ماشاءاللہ۔ تسلی ہو چکی، چلو آ جاؤ۔ بٹھل چاؤ جی اج۔ کئی شے چاند نکلو اگے۔ جو کچھ بھی ہوتا ہے اللہ کی طرف سے ہوتا ہے۔ جی جی۔ مسلمان دا تے ایمان ہے بھائی، جیہڑا وی کم ہونا اللہ دی طرفوں ہونا۔ چلے۔ تسی دعا کرو، اسی جانے۔ تسی دعا کر لو، اسی نکل جانے بھائی۔ چلو جی، ادھروں ہن فارغ ہو گئے ہیں۔ کئی شے بٹھل ہتھ شتھ چل دھو رہے ہیں۔ چلو، ٹرے چلو اگے۔ دونوں او بکری جیہڑی کل سوئی ہے جی، اوندا پھٹورا وکھانے آں تے پھٹورے تے دسنے آں جی کس ٹائم سوئی ہے تے کیویں سوئی ہے۔ تے نالے اک گل ہور ہے کہ ایہہ جی اللہ جیہدی زندگی ودھاوے جی۔ ہاں جی۔ جیہڑی بکری سوئی ہے نا، پہلے اس بٹورے توں بعد چ دھیجی ایہدی بھین جی۔ 3 گھنٹے میں نا بعد تے پھل ہی نکلا ہے۔ 3 گھنٹے ڈھڈ دے وچ ہی رہی ہے، بڑا بعد تے نکلا، لیکن اوتھے سوال ہی بکری اک پھل سو، اک آ جم پیا جی، تے بعد چ بکری گھرے لے آندی ہے۔ گھرے لے آندی، بکری بہندی اٹھیندی رہی، بکری نہیں سوئی۔ مڑ لیاندا جی تائے نوں، تے فیر لیاندا، انہاں نوں سمجھ نہیں لگی کہ بکری دا پھل کدے گیا۔ پھل کدے گیا؟ بڑا انہاں نے اک پھل اگاں گیا جی، بڑا مصیبت بن گئی۔ اللہ دا حکم ہویا جو ہویا کہ پھل اللہ دی طرف اگوں آیا۔ تے بس ٹھیک ہے، 3 گھنٹے بعد پھٹوری بعد چ آئی۔ زندگی ودھ جاوے، او ہن ویکھ لو تے اللہ دی تندرستی پھردی۔ جیہڑا 3 گھنٹے توں بعد ڈھڈ چ نکلا، او جیندا پیا ہے، جیہڑا پہلے نکلا، او مر گیا۔ ہیں؟ جیہڑا خیر سلامت جما ہے، او پہلے اللہ نوں پیارا ہو گیا۔ جیہڑا مطلب ہے 3-4 گھنٹے بعد نکلا ہے، او جی۔ اسی دوویں توڑے پھٹورے سامنے لے تے آ گئے ہیں۔ گل ایویں ہے جی، گل انج ہے کہ آ سوئی ہے نویں بکری، تے آ کل پیدا ہویا۔ آ تے کل پیدا ہویا ہے۔ آ 4-5 آ 4-5 دن پہلے پیدا ہویا ہے۔ تے اگاں حافظ صاحب، میں تے مڑ کل ہاں کونی، تہانوں پتہ ہے مدرسے پروگرام ہے، اتنا مصروف آں نا، بے حد مصروف آں۔ لکڑیاں لئی آنا، دیگاں لئی آنا، بالاں دی دستار بندی کرائی جانا، اتنی مصروفیت ہے نا، تہانوں کی دساں۔ حافظ صاحب، ہن بکری کڈھو جیہڑی کل سوئی ہے۔ او بکری، ان پیراں نوں کی گئے؟ پیر ڈنگے جے۔ ہاں، پیر تھوڑے بہت ڈنگے جے سو۔ تے ماشاءاللہ بکرا چیک کرو، بکرا کہ بکری؟ بکرا ہے۔ بکرا ہے ماشاءاللہ، بڑا پیارا تے بڑا ہے۔ اوئے، ایندے 3 گھنٹے توں بعد آیا ڈھڈ دے وچوں باہر۔ تے پھٹوری ہے، پھٹوری ہے، تے پھٹوراں دے نال دا چلا گئی ہے۔ تاں کھڑن شکرے ساڈے دوویں۔ ایندے نال جے ہن تہانوں بکری وکھانا ہے، جیہڑا اسی اج توں تقریباً 8 توں بلکہ سال ہو گیا ویڈیو بنائی، ایتھے بہہ تے اسی او ویڈیو بنائی ہے، جیندے تے 207-8 ویوز آیا ماشاءاللہ۔ بڈھی بکری ایندی تھوڑی واہوا ہے طاقتور۔ ایہہ طاقتور ہے۔ تقریباً ایہہ کس ٹائم سوئی ہے کل؟ جمعہ، کل کس ٹائم؟ کل اتوار آ نا؟ کل ظہر ٹائم جی، کل سوموار آ جی۔ پنجابی چ بولو صحیح طرح۔ سوموار آ تے کل ظہر ٹائم۔ چگدی پئی پٹوری، میں بھکھی، دودھ کونی پوائے۔ چگ لے کملیا، آ پکڑ لے اینوں۔ اینوں پکڑ۔ پی لے، پی لے، چل۔ ایہہ کل ظہر ٹائم سوئی ہے۔ تو میں تاں ہن آپے سوئی کھڑی ہے جی۔ تہانوں کونی پتہ لگا؟ نہیں پتہ۔ توں مڑ کدے گئی؟ میں گیا، کل تہانوں پتہ جلسے تے نہیں گیا۔ ہاں، جلسے تے وی، جلسے تے آ۔ میں آیا تے ظہر ٹائم آ پھل نکا بکا ہے جی۔ اچھا۔ تے میں بھج تے کندھ تے چڑھا میں۔ ایتھے کدھر سوئی ہے؟ آ تے چول، آ ویکھو گند وجا کھڑا۔ او اچھا، اوتھے سوئی ہے۔ ہاں جی۔ اچھا۔ تے میں جو تے بھج تے چڑھا، مینوں آواز سنی گئی، آ باقی نکی جی۔ تے میں بھج تے کندھ یار، ایہہ تاں اللہ دا شکر ادا کرو، اگر سو پیندی نا رات نوں، رات نوں کتے وی بچہ لے جاندے۔ ہاں جی، لے جاندے۔ جے بکری کھا لیندی، ہزاراں مسئلے ہوندے نیں، تے اللہ دا وی شکر ادا کرنے ہیں۔ ایندے نال دا وچارے دا ہمسفر ٹرا گیا۔ ایندا بھرا ہا، چلو بھرا نہ سمجھ لو، نہیں نکڑی جی، الے الے۔ نہیں با۔ تے دودھ چگدی پئی ہے۔ ایندے دودھ نہیں پوایا اینوں؟ ایندی والدہ اندر ہے جی۔ اونوں کڈھ باہر۔ اونوں باہر کڈھنا جی۔ باہر کڈھ۔ اچھا، ہور مڑ کے اینے گل شل ہی ذہن وچ تے بالکل۔ انشاءاللہ آکھ لے، انشاءاللہ۔ انشاءاللہ جانا ہی ہے۔ جانا۔ تے بس دوسری دی پھٹوری کڈھ مڑ گئے جلدی۔ پھڑو جی۔ ایہہ تہانوں پتہ ہے، او چک وڑ لیندی مڑ۔ ٹک، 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 ٹک۔ شیرنی پھٹوری ہے، شیرنی ساڈی ایہہ والی۔ او والی وی شیر ہے۔ ایہہ اینوں پیسی، ایہہ چک وڑسی اینوں۔ لڑائی ہوسی انہاں دی۔ آپس وچ لڑائی پیسی، ہن ویکھ کے جٹ۔ آ چوچی طرح مگروں دوسری چمڑ گئی۔ اے لڑائی ہو گئی انہاں دی۔ اے کملیاں، اے کملیاں۔ چل میں پکڑی کھڑا تے جلدی بس دسی نے پھٹو۔ آ بکریاں دی آ گئی۔ اینوں دودھ پوانا ہے۔ پی لے۔ ہن اسی بکریاں نوں چگا تے مڑ بکریاں چو اڑا۔ مڑ اسی بکریاں نوں لے جانا چراون۔ باقی اپنی بکری ہور سوون آلے نے؟ کونی فی الحال تے کی نہیں۔ فی الحال کیوں، آپاں جویں گل آپاں کرن اوویں گلاں کیتا کرو۔ ماں جی، باقی دن کونی دی، آ تہانوں پتہ آئیاں دو انہاں دا پاکا جی۔ باقی دن کچ پک گل۔ چگدی پئی۔ باقی اک تھن توں چگ لے پر۔ جی یار۔ ہے کونی اوندے جی سر دودھ توں پی۔ اگر توں نہیں پینا تاں ویکھ لے، میرا دل نہ توڑا کر۔ آ میرے بیلیاں دا دل نہ توڑا کر۔ بکری دا دودھ چل پی۔ کھوئے میں ادوں آنا۔ پی، پی۔ چل۔ دوبارہ تسلی نال پی۔ چس ہے کونی؟ دودھ کے جا، گاڑھا ہے یا پتلا ہے، کے جا؟ کیمرے دے پا۔ نہیں، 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 نہیں۔ کیمرے پا دینا آپے، گائز سارے چیک کر رہے، ٹیسٹ کر رہے تھوڑا۔ آپے ٹیسٹ کیتی رکھو، گاڑھا ہے کہ پتلا ہے، جیہڑا وی ہے۔ او دیو وی بکری دودھ پیواندی پئی تے ایہہ وی پیندی پئی۔ کیمرے دے ذریعے آپے آپے چٹ لے۔ سارے بھائیاں کول۔ ہاں۔ آ کملیا، ایہہ اصل نا وچاری ٹینشن لئی کھڑی ہے، دو ہیگے ہی دے کے پھردی ہے۔ چلو جی، بس انہاں نوں ہن تسی چراون لے جاؤ تے نالے اس بعد پٹھے شٹھے چا لو تے سانوں اک پروگرام ہے، اسی پروگرام تے جانے آں تے ایتھے ویڈیو نوں کرنے آں بند۔ تے اگر چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔